سبحان اللہ آخری تقریر تو بعد لنگر پر صاحب لنگر ہے کہندے کھلا انہوں بولو سبحان اللہ لنگر کھلا تو بولو سبحان اللہ اچھی بولو سبحان اللہ اپنے لنگر کا حق ادا کر کے جانا اچھی بولو سبحان اللہ نارے دا جواب ہی ہاتھ چک کے بولنا وہ پچھلے دوست جنہیں موبائل نہ لگے ہیں انہاں کے انہیں بھی موبائل چھڑ کے جیب چ پا لے حضور دے میلاد وچ بیٹھ کے بھی موبائل استعمال کرنا تے مرضی ہے تہاڈی ہاتھ چا کے نارے دا جواب دینا اے تکبیر ہاتھ چا کے اے تکبیر اے رسالت اے تحقیر علماء اہل سنت سبحان اللہ الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین سبحان اللہ وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما أرسلناك إلا رحمة للعالمين صدق اللہ مولانا العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما بڑی محبت کی عقیدت نال درود پاک الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا جد الحسن والحسين بلغ النور بكماله كشف الدجى بجماله حسن الجميع خصاله صلوا علیہ وآلہ یا صاحب الجمال و یا سید البشر وجهك المنير لقد نبل القمر لا يمكن الثناء كما كان حقه بعد خدا بزرگ تھی قصہ مختصر تیرے روزے تے آواں میں
مدینے وچ رہن والیا جیدہ جیدہ دل کردہ مدینے جاننا انہیں پڑھنا ہے تے انہیں سبحان اللہ کہنی تیرے روزے تے آمال مدینے وچ رہن والیا تیرے روزے تے مدینے وچ رہن والیا جالی اکھیاں دے نال لاواں میں مدینے وچ رہن والیا وچ قبر دیا جانا لگیاں توڑ نبا جانا وچ قبر دیا جانا لگیاں توڑ نبا جانا صدقہ حسنین دا پاواں میں مدینے وچ رہن والیا صدقہ حسنین دا پاواں میں مدینے وچ رہن والیا تیرے روزے تے آواں میں مدینے وچ رہن والیا جاری اکھیاں دے نال لاواں میں مدینے وچ رہن والیا اللہ دی حمد و ثنا تو بعد لا محدود درود پاک سید الانبیاء شب اسرا دے مولا مالک ہر دوسرا صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر ہدیہ درود و سلام پیش کرنے تو بعد میرے نہایت ہی مقتدر بزرگوں دوستوں عزیزوں اور چھوٹے چھوٹے ننے ننے پیارے پیارے بچیوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ میں بڑا ہی شکر گزار ہوں پروفیسر قبلہ مبشر قادری رضوی صاحب دا اور جناب حضرت علامہ مولانا قاری عثمان مدنی صاحب دا اور جتنے بھی دیگر دوست احباب نے مل کے اس محفل پاک کو انعقاد کیتا اس محفل پاک نو سجایا اللہ رب العزت دی بارگاہ دی اندر دعائے اس اہتمام نو اپنی پاک اعلیٰ بارگاہ دی اندر قبول فرمائے میں تھانوں بار بار سبحان اللہ دا نہیں کہنا بار بار تھوڑے ہاتھ نہیں چکانے میں پڑھ دے جانا تے تسی سن دے جانا میں کچھ سناواں گا تے تسی کچھ سنوں گے تے اگر تانوں سرکار دی شان سن کے مزہ آئے تے پھر سبحان اللہ کہہ دینا میں کلی سرکار دی شان نہیں بیان کراں گا بلکہ جتھے سرکار رہندے نے او دا بھی ذکر خیر کراں گا
حضرت ام کلثوم بن حزم رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے کہ مدینہ شہر دے اندر جس جگہ تے میں کھجوراں سکایا کردا سی، نبی پاک صلی اللہ علیہ وسلم تشریف لے کے آئے۔ سرکار علیہ السلام نے فرمایا اے کلثوم بن حزم، اگر تسی اجازت دو تے کیا میں تھے مسجد نہ بنا دواں؟ بہت ٹلی بولی سبحان اللہ، ایتھے میں مسجد نہ بنا لواں؟ اچھا غور کرنی ہے، کسے مسجد کا نام ہے ابو بکر، کسے مسجد کا نام ہے عثمان، کسے مسجد کا نام ہے عمر، کسے مسجد کا نام ہے علی، کسے مسجد کا نام ہے غوثیہ رضویہ، کسے مسجد کا نام ہے جامعہ قادریہ، کسے مسجد کا نام ہے جامعہ نشائیہ، لیکن جڑی مسجد نو تھوڑے تے میرے کریم آقا بنان او دا نام ہے مسجد نبوی۔ مینوں پتہ لگا کہ لوگ جاگدے بیٹھے نے، سرکار دی عظمت سنن والے نے۔ اچھا جنوں تھوڑے تے میرے کریم آقا بنان او دا نام ہے مسجد نبوی۔ حضرت عبداللہ بن رواحہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے سرکار دی اٹھاں اٹھاندے پئے نے تے میں بھی اٹھاں اٹھاندا پیا، سرکار بھی گارا اٹھاندے پئے نے تے میں بھی گارا اٹھاندا پیا۔ فرماتے نے سرکار منہ دے اندر عربی چ شعر پڑھدے پئے نے، فرمایا میں بھی پڑھدا پیا۔ اج لوگ کہندے نے بھئی شعر نہیں پڑھنا چاہیے، تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے تے خود شعر پڑھے نے۔ اچھا صحابہ نے جدوں سرکار نو دیکھیا تے کہن لگے سونیا محبوبہ تسی اٹھاں اٹھاندے پئے ہو، تسی گارا اٹھاندے پئے ہو، سونیا سانو حکم دو اساں اٹھا لیندے ہاں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دا اخلاق کریمہ دیکھو، سرکار نے فرمایا صحابہ کیا میرا نیکی دے اندر حق نہیں؟ میرا نیکی دے اندر حق نہیں؟ صحابہ نے عرض کیتی سونیا تہاڈی وجہ دے نال تے سانو نیکیاں ملدیاں پیاں نے، تہاڈی وجہ دے نال تے سانو نیکیاں ملدیاں پیاں نے۔ اچھا رب العالمین نے قرآن دے اندر کی فرمایا، پروردگار نے ارشاد فرمایا لمسجد اسس علی التقوی کوئی مسجد بڑھائے تو وہ مسجد ہے، فرمایا سن لو مسجد نبوی دی بنیاد تقوی دی رکھی ہے۔ اچھا آج کل لوگ بڑے بھڑے پہ جاتے ہیں مسجد دے اندر آ کے مسجد دے اندر صفائی اسی کریے، مسجد دے باہر روم اسی صاف کریے، اے تے امام مسجد دا کام ہے، اے تے مسجد خادم دا کام ہے۔ سن لو جدوں سرکار نے مسجد نبوی بنا دیتی، فرمایا پیارے محبوب صلی اللہ علیہ وسلم ہن مسجد دے اندر ہی قیام کریا کرو، مسجد دے اندر قیام کریا کرو، تے اس واسطے تساں علماء دے نال پیار کریا کرو، کیونکہ قیامت والے دن یہی علماء ہون گے جڑے تھانو جنت لے کے جان گے۔ حضرت ابراہیم علیہ السلام نے جدو خانہ کعبہ بنایا فرمایا بللہ الطائفین والعاکفین والرکع السجود، اے ابراہیم مسجد تے بنا دیتی ہے، ہن اے دی صفائی ستھرائی دا بھی خیال کرنا ہے۔ اگر نبی ہو کے مسجد دی واسطے اٹھاں اٹھاوے، گارا اٹھاوے، مسجد نو اپنے ہتھاں دے نال بناوے تے پھر اساں کہیے کہ اسی مسجد دے اندر صفائی نہیں کر سکدے، اے گل غلط ہے۔ کوئی نبیاں تو ود کے تے اسی سونے نہیں ہو سکتے، نبیاں تو ود کے فضیلت ساڈی نہیں ہو سکتی۔ حضور علیہ الصلوۃ والسلام دے غلاموں، سرکار علیہ الصلوۃ والسلام نے جدوں مسجد قباء بنا لئی، سرکار علیہ الصلوۃ والسلام نے مدینے دی طرف رخ کیتا ہے۔ سرکار علیہ السلام اپنے قصبہ نامی اونٹنی تے جدوں بیٹھتے نے، سرکار علیہ السلام دی اونٹنی نوں بھی پتہ ہے میں کتھے جانا ہے، کتھے رہنا ہے۔ سرکار
علیہ السلام دی اٹھنی نو بھی پتا ہے. میں اس کو بھی اگے گل کرن لگا ہوں. یمن دا بادشاہ تقا حمیری اپنے پتر دا بدلہ لین واسطے مدینے دی سرزمین تے آندا ہے. حضرات دی وقار جدوں مدینے دی سرزمین تے پہنچدا ہے اے دل مولے لگ جاندا ہے, دل گھٹنا شروع ہو جاندا ہے. مدینے دے علماء دے کول چلا جاندا ہے, کہن لگا تے دسو جگہ کیڑی ہے. اوتھے دے علماء کہن لگے اے یمن دے بادشاہ پیدا مکے چ ہوئے گا, ہجرت کر کے مدینے دے اندر آئے گا. پیدا مکے چ ہوئے گا, ہجرت کر کے مدینے دے اندر آئے گا. یمن دا بادشاہ کہن لگا کلی جلی تخت تاج سب قربان. اوتھے دے علماء پوچھن لگے اے یمن دے بادشاہ کی کرن لگا؟ کہن لگا میں تانوں کی دساں, میں سرکار دی گلی دے اندر بیٹھ کے سرکار دا انتظار کرن لگا. او کدی نہ کدی تے تشریف لے کے آئے گا, تیرے روزے تے آواں مدینے وچ رہن والیا, تیرے روزے آواں مدینے وچ رہن والیا. جانی اکھیاں دے نال لاواں مدینے وچ رہن والیا. حضور علیہ الصلوۃ والسلام دے غلاماں, اس تو بھی میں پہلے بادشاہ دی گل کرن لگا جڑے ہم تکلیم دے بادشاہ نے, جنہاں دی ہوا بھی تابع, جنہاں دے جن بھی تابع, جنہاں دے نال انسان بھی تابع. حضرت سلیمان علیہ السلام آپ مختلف ملکاں دے اندر دورہ کردے نے. ایک دن مدینے دی سرزمین تو گزردے پئے نے, جدوں مدینے دی سرزمین تو جان لگے حضرت سلیمان علیہ السلام نے ہوا نو حکم دے دیتا, فرمایا تو رک جا. ہوا رک جاندی ہے. حضرت سلیمان علیہ السلام اپنے تخت کو نیچے تشریف لے کے آ جاندے نے, مدینے دی سرزمین تے پیدل چلنا شروع کر دے نے. لوگوں نے پوچھیا حضور وجہ کی بنی ہے, پیدل چلنا شروع کر دیتا ہے. حضرت سلیمان علیہ السلام نے فرمایا لوگوں میں تانوں ادب دسنا چاہیا, ایک آخر زمان نبی آئے گا, پیدا مکے چ ہوئے گا, ہجرت کر کے مدینے دے اندر آئے گا. حضرت سلیمان علیہ السلام نے تے دو کام دسے نے, فرمایا کہ پیدا مکے چ ہوئے گا, ہجرت کر کے مدینے دے اندر آئے گا. دوسرا فرمایا توبہ لمن آمن واتقوا. فرمایا کتنے مقدرہ والے ہون گے جڑے سرکار کو دیکھن گے بھی نہیں بلکہ سرکار کا میلاد سجا کے بیٹھن گے. سرکار علیہ السلام دا میلاد سجا کے بیٹھن گے, سرکار علیہ السلام نو منوے ہون گے. حضرات دی وقار ادھر یمن دا بادشاہ لین تے اپنے پتر دا بدلا آیا ہے. جدوں مدینے دی سرزمین تے پہنچیا ہے دل نوں لے لگ جاندا ہے, علماء دے کول چلا جاندا ہے. علماء کو پوچھدا پیا جگہ دسو کیڑی ہے. علماء نے دسیا او پیدا مکے چ ہوئے گا, ہجرت کر کے مدینے دے اندر آئے گا. کہنے لگا لے پھر کھلی, لے پھر جلی, لے پھر تخت, لے پھر تاج سب قربان. علماء پوچھن لگے بادشاہ گل کی بنی ہے؟ کہنے لگا میں سرکار دی گلی چ بیٹھن لگا, وہ کدی نہ کدی تے آئے گا.
تیرے روزے تے آواں میں مدینے وچ رہن والیا گونج بجا تیرے روزے آواں میں مدینے وچ رہن والیا جانی اکھیاں دے نال لاواں میں مدینے وچ رہن والیا حضرات جی وقار جدو اللہ تعالیٰ نے اپنے محبوب نو سفر معراج کروائی کی کروائی معراج تے سرکار نے جانا ہے رب تعالیٰ نے فرمایا سونیا محبوبہ شہر پسند کر لو کیونکہ ہجرت جو کرنی ہے شہر پسند کر لو ہجرت جو کرنی ہے سرکار فرماتے ہیں میں خاموش رب تعالیٰ نے پھر فرمایا سونے محبوبہ شہر پسند کر لو ہجرت جو کرنی ہے سرکار فرماتے نے میں خاموشی اختیار کی تھی تھوڑے دے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا سونیا رب العالمین نے فرمایا سونیا اسی توڑے واسطے مدینہ شہر پسند کر لیا ہے رب العالمین نے فرمایا توڑے واسطے مدینہ شہر پسند کر لیا ہے سرکار علیہ السلام نے فرمایا لوگوں مدینہ شہر میری بھی پسند ہے میرے رب دی بھی پسند ہے حضرات جی وقار ایک فرمایا میرے رب دی بھی پسند ہے میری بھی پسند ہے ہوں میں تھوڑے سامنے تاریخ بیان کرن لگا ہوں حضرات جی وقار سرکار علیہ السلام نے جدو مسجد قباء بنا لی سرکار علیہ السلام اپنی قصبانہ میں اٹھنی دے بیٹھ دینے مدینے دی روک کر دینے حضرات جی وقار مدینے دیاں چھتا دے ہوتے چھوٹے چھوٹے بچے سرکار دا انتظار کر دے پینے انتظار کیے سرکار ساڑھے کر دے اندر تشریف لے کے آ جاؤں ایک صحابی فرما دینے میرے کوئی ڈنڈا پکڑے آئے فرما دینے میں دیتے کمیز نو لمیٹ لیاؤ میں جھنڈا بنا لیاؤ جھنڈے دی شکل اختیار کر لئی حضرات دی وقار جلوس دی شکل بن جاندی ہے ہر صحابی دے دل دے اندر خواہش ہے سرکار علیہ السلام ساڑھے دروازے دے سامنے آن کے رکن لیکن ادھر یمن دا بادشاہ تو باہو میری سرکار دی آمد تو 1000 سال پہلے سرکار واسطے ایک مکان بنا کے جا رہا ہے ایدی موت کا وقت قریب آ گیا اپنے نوکر کو بلا کے کہنے لگا جاؤ میں جا کے کاپی دے پینسل دے انہیں کاپی دے پینسل دیتی ہے یمن کا بادشاہ اٹھ کے بیٹھ جاتا ہے انہیں اٹھے کی لکھتا پیا ہے سونیا ودوہا دے چہرے والے آئے میری موت کا وقت قریب آ گیا ہے سونیا انتظار کر دیا موت کا وقت قریب آ گیا ہے میں تھوڑے واسطے ایک خط لکھ کے جا رہا ہوں تھوڑے واسطے ایک مکان بنا کے جا رہا ہوں جدو تسی مدینے دی سرزمین تے تشریف لے کے آؤ تسی اس مدینے دے اندر یہ میرے مکان دے اندر آ کے پڑھاؤ پڑھ لینا میرے خط نو پڑھ لینا جدو تسی میرے خط نو پڑھ لوں گے قبر دے اندر مینوں چین نصیب ہوئے گا تیرے روزے تے آواں میں مدینے وچ رہن والیا جانی اکھیاں تے نال لاواں میں مدینے وچ رہن والیا حضور نے
السلام دی اٹھنی جا رہی ہے، سرکار اٹھنی دے اوتے موجود نے، ہر بندے دے دل دے اندر خواہش ہے اٹھنی میرے دروازے دے سامنے رکے، اٹھنی میرے دروازے دے سامنے رکے۔ سرکار نے فرمایا لوگو اینو چھڈ دو، اے رب دی اٹھنی ہے، جتھے جائے گی رک جائے گی۔ فرمایا جتھے جائے گی اتنے جا کے رک جائے گی۔ جنوں عاشقاں دے دروازے دے سامنے اٹھنی گزرتی پئی ہے، ہر بندے دی چیخ نکلتی پئی ہے، حضرات جیواکار ہر صحابی نعرے لگاندے پئے نے، خوشیاں مناندے پئے نے۔ حضرت علی المرتضی فرماندے نے، فرمایا سرکار دی محبت دا تقاضا ہے موت، اگر کسی دے باپ کو گالی کڈی جائے وہ پتر برداشت نہیں کردا، اگر کسی دی ماں نو گالی کڈی جائے وہ برداشت نہیں کردا۔ فرمایا سرکار دی محبت دا تقاضا ہے کبھی انہاں نو یا رسول اللہ کہہ کے پکاریا جائے، کبھی انہاں نو یا حبیب اللہ کہہ کے پکاریا جائے۔ حضرات جیواکار سرکار علیہ السلام اٹھنی لے کے جاندے پئے نے، مدینے دیاں چھتاں تے چھوٹیاں چھوٹیاں بچیاں ایک پڑھدیاں پیاں نے، طلع البدر علینا طلع البدر علینا من ثنیۃ الوداع من ثنیۃ الوداع وجب شکر علینا وجب شکر علینا من دار اللہ داعی یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ یا حبیب سلام علیکہ یا حبیب سلام علیکہ صلوات اللہ علیکہ صلوات اللہ۔ حضور علیہ السلام دے غلاموں ادھر حضرت ابو ایوب انصاری اپنے گھر دے اندر بیٹھے نے، رب دی بارگاہ دے اندر التجاواں کردے پئے نے، مولا میرے تے کرم فرما دیو، سرکار میرے گھر دے اندر تشریف لے کے آ جاؤں، میرا گھر بھی کچا ہے، میں ہے بھی غریب ہاں۔ حضرات جیواکار سلطان باہو رحمۃ اللہ تعالی علیہ آپ کی زبان دے اندر ترجمہ فرمان لگا، آپ کہندے ہون گے میں کو جی میرا دل میں کی گانا سنو
سرکار علیہ الصلوۃ والسلام نے اٹھنی حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ آپ کے دروازے دے سامنے جا کے رک دیے. لوگوں نے جلدی جلدی آپ کا دروازہ کھٹکھٹایا. حضرت دی وقار حضرت ابو ایوب انصاری جدوں بار دے اندر تشریف لے کے آندے نے آن کے کی دیکھ دے پے نے سرکار اٹھنی تے موجود نے. سرکار علیہ السلام اٹھنی تے موجود نے. حضرت ابو ایوب انصاری جلدی جلدی انہاں نوں گھر دے اندر لے کے جاندے نے. اوتھے جا کے فرماندے نے سونیا ذرا رک جاؤ میں بیگانوں دسنا چاہ رہا ہوں. آپ نے فرمایا لوگوں سرکار مال نہیں دیکھتے گڈیاں نہیں دیکھتے جائیداد نہیں دیکھتے. فرمایا جڑا سرکار دلوں پکاردا ہے سرکار تشریف لے کے آندے نے. نعرے رسال نعرے حیدری نعرے تحقیق آمد مصطفیٰ آمد مصطفیٰ چہرہ بددعا. فرمایا سرکار گڈیاں جائیداداں پروٹوکول نہیں دیکھدا. جڑا سرکار دا چھوٹا جہا میلاد سجا کے کردا ہے سرکار تشریف لے کے آندے. سبحان اللہ سبحان اللہ. غزوہ حنین دی واپسی تے سرکار علیہ السلام دے کول ایک صحابی آئے نے صفوان بن امیہ. امیہ دا بیٹا صفوان اے اپنے قبیلے دا چودھری سیگا سردار سیگا وڈیرا سیگا. اے دے اُتے ایسا وقت آ گیا گھر دے اندر دانے بھی ختم ہو گئے جوں بھی ختم ہو گئے منقع بھی ختم ہو گیا کھجوراں بھی ختم ہو گئی. اپنے قبیلے دا سردار ہے لیکن کسی کو منگن واسطے نہیں گیا. کیوں؟ کیونکہ سرداری جاندی سی چدراہٹ جاندی سی. کسی دے اگے جا کے سوال نہیں کیتا کہ مینوں دے دو. ایک دن بیٹھیاں بیٹھیاں دل دے اندر خیال آیا کہنے لگا کیوں نہ اپنے ابو دی بارگاہ دے اندر جاواں تے جا کے سوال کراں کہ ابو جی مینوں کچھ کھان دی چیزاں عطا فرماؤ. پھر دل دے اندر خیال آیا اگر ابو نے چیز دے دیتی تھی انہیں یہ بھی سوال کرنا ہے صفوان لے کے چلنا ہے واپس کدوں کرنی ہے. اگر میں اپنی بہن دے کول چلا گیا انہیں بھی سوال کرنا ہے پیسے لے کے چلنا ہے واپس کدوں کرنے. پھر کچھ دن گزر گئے. ایک دن پھر خیال آیا کہنے لگا او مسلمانہ دا ایک نبی ہے مسلمانہ دا ایک نبی ہے میں مسلمانہ کو سنیا وہ تمام جہان والی رحمت بن کے آئے نے کیوں نہ اودی بارگاہ دے اندر جاواں. حضور علیہ الصلوۃ والسلام دے غلاموں صفوان بن امیہ جلدی جلدی ٹردا ہے حضور علیہ السلام دی بارگاہ دے اندر آن کے حاضر ہوندا ہے. سرکار علیہ السلام دی بارگاہ دے اندر آن کے سوال کی کردا پیا سونیا تسی مینوں جان دے آ. سرکار علیہ السلام نے فرمایا ہاں میں تینوں جاندا ہوں میں تیرے نام نو جاندا ہوں میں تیرے باپ نو جاندا ہوں میں تیرے قبیلے نو جاندا ہوں. فرمایا دس کیڑی مصیبت کیڑی پریشانی تینوں میری بارگاہ دے اندر لے کے آ گئی ہے. انہیں ہجے کلمہ نہیں پڑھیا سرکار دی بارگاہ دے اندر عرض کردا ہے سونیا تانوں تے پتہ ہے میں اپنے قبیلے دا سردار ہوں اپنے قبیلے دا چودھری ہوں. سویا میرے گھر دے اندر دانے بھی ختم ہو گئے کھجوراں بھی ختم ہو گئیاں منقع بھی ختم ہو گیا. سونیا مینوں ایک کوئی در دکھدا سی میں تھوڑی بارگاہ دے اندر حاضر ہو گیا سوا تیرے نہیں کوئی سہارا یا رسول اللہ
سوا تیرے نہیں کوئی سہارا یا رسول اللہ بڑی مشکل ہے تم کو پکارا یا رسول حضور علیہ السلام دی بارگاہ دے اندر عرض کردا ہے سونیا تھانوں تے پتہ ہے میں اپنے قبیلے دا سردار ہوں اپنے قبیلے دا چودھری ہوں میں کسی دے کول جا کے منگن واسطے نہیں گیا کسی دے سامنے سوال نہیں کیتا اس واسطے اگر کسی کو مانگنا انہیں مطالبہ کرنا سکھا یہ سوال واپس کدوں کرے گا فرمایا سونیا میں تھوڑی بارگاہ دے اندر حاضر ہو گیا ہوں سرکار علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے صفوان آؤ پہاڑی دیکھ لے فرمایا پہاڑی دے اندر جتنیاں بکریاں چردیاں نے ساری لے جا جتنیاں بھی بکریاں چردیاں پئیاں نے ساری لے جاؤ سبحان حضور دی بارگاہ دے اندر عرض کردا پیا اے سونیا ساری لے جاؤ فرمایا ساری لے جاؤ پھر عرض کردا سونیا ساری لے جاؤ فرمایا ساری لے جاؤ حضرات دی وقار سرکار نے صفوان نو کول بٹھا لیا فرمایا صفوان سن پھر صدر منہ الا الحق فرمایا اس زبان جو بھی نکلتا ہے حق نکلتا ہے میرے نبی دی زبان ساڈے واسطے کونا میرے نبی دی زبان ساڈے واسطے کونا کسے ہون دا کلام چنگا لگدا حضرات جی وقار میری گفتگو کا اختتام ہے صفوان بن امیہ سرکار دی بارگاہ چرد کرتا ہے سونیا ساری ہی لے جا فرمایا ساری ہی لے جا فرمایا صفوان سن لے ماں صدر منہ الا الحق اس زبان چو جو کچھ بھی نکلدا ہے حق تے سچ نکلدا ہے حق دے سوا کچھ نہیں نکلدا حضور علیہ الصلوۃ والسلام دے غلاموں صفوان نے بکریاں لیاں نہیں لے کے اپنے گھر دے اندر چلا جاندا ہے اوتھے جا کے بکریاں نو بندنا شروع کر دیندا ہے جگہ ختم ہو جاتی ہے حضرات دی وقار اتنیاں بکریاں ہوندیاں نے ایک اونچے ٹیلے تے جا کے کھلو جاندا ہے اپنے قبیلے والیاں نو اپنے رشتہ دار والیاں نو آواز دیندا ہے لوگو میری آن کے گل سنو تمام لوگ اکٹھے ہو کے صفوان دے کول آ جاندے نے صفوان کہن لگا تھانوں پتہ ہے میرے گھر دے اندر دانے ختم ہو گئے سی کھجوراں ختم ہو گئیاں سی منقا ختم ہو گیا سی کہن لگے تو کیڑا سانوں دسیا ہے اگر تو سانوں دس دیندا تانوں کوئی نہ کوئی چیز عطا کر دیندے کہن لگا اگر تواڈے کو منگدا تسی یہ سوال کرنا سی لے کے چلنا ہے واپس کدوں نو کرے گا کہن لگا میں اس بارگاہ دے اندر گیا ہوں جن اتنا نوازیا ہے اتنا نوازیا ہے کمی نہیں چھڈی لوگ کہن لگے ہن کی کرنا چاہیے کہن لگا میرا دل کردا ہے اودا کلمہ پڑھ لواں سارے قبیلے والے کہن لگے صفوان کلیا نہ جائیں سانو بھی نال لے جا سارے اکٹھے ہوندے نے سرکار دی بارگاہ دے اندر حاضر ہوندے نے سرکار دی بارگاہ دے اندر جا کے عرض کردے نے سونیا کلمہ پڑھا دے سماپ نے کلمہ پڑھیا مسلمان ہو جاندے نے سلطان باؤ رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے نے او کلمے نال
اللہ رب العزت دی بارگاہ دے اندر دعا ہے کہ اس اہتمام نو اللہ اپنی پاک بارگاہ دے اندر قبول فرمائے. یار زندہ صحبت باقی واخر دعوانا الحمدللہ رب العالمین.